سجادہ دن جے برداشت کریں تے میری مرض دا نائے غیرت کتھوں لگی یا امام دن بازارہ چوادہ اجنبی بندہ خدا گلہ راز آلیاں اکھرات آلیاں من سمجھائے غیرت دی مرض کیے جگر تے ہاتھ رکھ کے باکردہ بابا دے جے برداشت کرے تے پھر سن میری پہلی مرضے میری ماں دا برکا 80,000 بدماشا چلت میری دوجی مردے میں بیداریاں بدماش میری بہن دا داج لٹ دے رہن میری تریجی مردے میری نکی جی بہن آئی شرابی انج دو لہائن کنڈے بند رہے آفرین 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 بھائی کنڈے بند رہن میری بہن نے دور لہ گئن کیڑی کیڑی تین مرض دساں مومنہ دے واقعی تیری مرض ہوکھی ہے میرے کولوں تے سنن نہیں پئی ہوندی پتہ نہیں تیرا کیڈا حوصلہ ہے تو اکھاں نال بہناں دے داج لٹیندے ڈٹھے نے دور لہندے ڈٹھے نے سیدہ دے اسے واسطے پیا نہ میرا جگر پھس گیا ہے میرا جگر اکھاں لے رستے بہر پہ آندا ہے میرا کوئی علاج نہیں ہے جاننا میرا علاج کیے مومنہ دے جے جاننا تے دس تیرا کے علاج ہے سجادہ دن میرا علاج ہے موت تو دعا کر میں نے جلدی آوے آدھے شالہ زندگی صحت نال جیو سجادہ دن میں نے چھوڑ میں تے مرنے تے میری رات مکنی ہے تو کیوں رننا ہے دکھیاں نو دکھے پیارے لگ دیں آدھے جی میرا کوئی ذاتی نقصان ہویا میں تو ان پہلے دس گیا یزیدی حکومت آئی بدماش دی شائی آئی مومن تکیے چاند ڈر ڈر کے رون دے آگا ڈر گئے مومن آدھے جی میرا کوئی ذاتی نقصان ہوئے سجادہ دن ہو سکتا ہے تیرا میرا ایک ہوئے آدھے نہیں بندہ خدا تو ان کو لکھا پہ لگ دے میرا ذاتی نقصان ہوئے رنے سجاد رات سجاد جا کے مومن دے مونڈے تیرا کیا دے نہ لکا جن جنگلیں چکلیاں رونے او دیاں بہنہ دا واسطے میرے راز بہنہ دا نام آیا موت ماتم کر کے آدھے واسطہ اوکھا دیتے دے سن میرا پیر آئی جی دا نا حسین آئی سال پہلے سے جنگل اچ مارے آنے 11 محرم آئی مسلمانوں دیاں بہنہ قید کر کے آفرین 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 بھائی آفرین بھائی ایڈا سونا تسی ماحول بنا لیا او دیاں بہنہ نو قید کر کے مسلمان شام لے گئے ہون موت آوے تے میں پرواہ کوئی نہیں میں نہیں لکاندہ میں حسینی عزدارہ میں شبیر سرکار دا ماتم دار تے غم خارا میں صبح گھروں نکلنا دن چڑھ دے تے میں زمینہ تے کھیتی باڑی کرنا شام ہوں دیئے تے ٹردانا کیوں آنے فرمایا سال ہو گیا میں راہ شام نوے نا میں پاکے جدن بہن رہا ہونے پہلا سلام کرن کربلا آنا اے میں پاکے بہن بھیران ملن ضرور ہونے نت دی چڑھ دے شامی لان دے اجے علی دیاں نہیں آئیاں اے ہونے ترے محمل گزرے نے من بطول دیاں یاد آئیاں میں تارونا سجادہ دن جڑے ترے محمل ڈٹھے نہیں میرے نے مومن حالے نہیں سمجھیا بھول گئے تے رستہ دساں کسے شہدی کمیت میں زیادہ را دے وہاں سجادہ دن نہ میں بھولنا لا نہ میں منگنا لا تے کیوں آئے ہیں فرمائے دن میں روندے چنگے لگ دے میں تین روندیاں ویکھے میں اپنے محمل رو کے تیرے کو رون آیا مومن آدھے جی میں تے اپنے پیر حسین رونا سجاد رو کیا دن میں بھی تیرے پیر شبیر رونا فرق اتنے تو زہرا دے بچڑے نو پانی رونا ہے میں اکبر دے بابے نو رات رونا ہر رات رون دا نام ہے حیران ہو کیا دے تو تے کوئی بہت بڑا شی ہے تیری تے منزلی وڈی ہے بندے غریب نو پانی رون دے تو رات رونا ہے آگا اللہ اتھے کوئی یزیدی نہیں رج کے روئیے تو ہی وین کر میں بھی وین کرا بہنہ دے سامنے کیڈا اوکھا مارے آنے دی دے سامنے بدماشا پیو مار دیتا مومن روندہ روندہ امام دے گل لگل لگے سجادہ دے نہیں اتھے نہیں رونا او جڑے محمل ویکھے نہیں جی مولا فرمے در ادھے چھ میریاں پردے دار بھی عزدار اسی سارے حسینیاں میریاں پردے دار بھی تیرے پیر دے ماتم دار میں آرل کے روئے بنگالی آلیا شکر کیتا مومن یزیدی دوری جتنے شیعہ کٹھے مل گئے اگے گے امام زمانہ پیچھے پیچھے عزدار حسین محمل دے تلے امام آکیا دینے اماں مومن آگے ہے
آلیہ دا آواز ہے جے آ گئے تو ناک او وین ہون کرے جڑا کلیاں زمیناں دے بنیاں تے کردا ہے آدھا میں لکھ لکھ والی وین کراں میرا اللہ کوئی مسافر وطنا تے ولے وین دینا میں قدر سنسا زہرا دیاں دھیاں شام دے آفرین آفرین تیرا ماحول سونا بن گیا بھائی میں صدقے ہوں میں اشارہ کرساں تے بطول دیاں دیاں دے محمل لے آوے اے میری منت ہے کوئی مرد مومن سیدہ دیاں دے محمل النوک تلے منہ کر کے سروسا اے بطول دیاں دیاں نے انہاں دے محمل جنہاں دی ماں دا جنازہ ادیرہ پہ اٹھیا اے پردے دار جانن تے بطول دیاں جانن ساڑھے جو حسین دے پتر دا جنازہ اسی سجاد نو مکان دے لیسا میں منت پیا کرنا میریاں بیٹیاں میریاں بہناں میریاں ماما راج راج روے کوئی توڑے الوے کھڑانا نہیں ہونا وال کھول کے انج روے جی میں زینب مدینے خالی والا آفرین بمقل لگی ہے میری مجلس اما مومن آگئے مومن وین شروع کیتے اوہ وین کر آدھے جی میں لکھ لکھ باری وین کرا میرا اللہ کوئی مسافر وطنہ تے ولے وین دے مومن وین کر دایا علی دیاں دیاں دے پھر بال کھل دیا دوجہ وین کیتے سیدہ دیاں دے رون دیاں وازہ بلند ہوئی تیسرا وین کیتے نگری حلل لگ پئی مومن چپ کر گیا اپنے آپ نو دے اے او نہ ہوئے روندی تے انجی جی میں سکی رشتہ دار ہوئے انج پرائیاں نہیں روندیاں پھر اپنے آپ لو دے نہیں ہوتے ترونجہ لے کے گئی آئی انہاں دے محملان دے پردے پھٹے دس دے لے کوئی ڈاکوان دے ہتھوں لٹیا کافلہ اے مہربانی کیتی نے اے احسان کیتا نے جڑیاں بدیاں بجا دیتیاں نے او یار سجا دیاں پھوپیاں دے محمل او غیرت دے مریض دے محمل جڑا بدماشا شوا دائی تھوڑا جیا را دیو میرے نال علی آفرین تسی سونا ماحول بڑھا لیا تسی قریب آگے تو میں بھی مقاوہ اے مومن چپ کیتا ہے اے او نہ ہوئے ادھا چپ کرنا یا لیا دی آواز ہے یہ سجاد اپنے مومن نو آگ چپ نہ کرے انو آگ ویر کرے میری جنت دی زامنہ سجاد مومن دے موڑے تے ہاتھ رکھ کیا دے میرا رون آ لیا جنت سستی ہو گئی میری اممہ پیا دیا ویر کر میں تیری جنت دی زامنہ ہاتھ چیا دے جو حرماتم ہو سی مومن دے موڑے تے ہاتھ رکھ کیا دے میری اممہ جنت دی زامنہ کھلوتا مومن منہ دے باہر مٹی دے جھڑے ہاتھ بن کیا دے تیرے لہجے جھوٹ کوئی نہیں ہے سچی دسی جڑی محمل انچ بے کے جنت دے دیئے کوئی مدینی آلی زینب سجادہ دل گال لا 18 بھراوہ دی بہنے میں تیرے پیر دا پتر سجادہ آدھا جے تسا سجادو توڑی کمر کیوں چھپ گئی ہے رو رو کے پیادے نے میری اکبر کمار او کروڑ ماتم کرو نا یار ماتم کرو نا سارے میری اکبر کمار کروڑ گیا میرا تھی گیا چمن تبائے دربار دی پیشی جیڑے ماتم عبادت سمجھ دیو پیرج بے کیا دے مان لیا پھرا دے زورے کمروں دے نے اکبر دی جوانی تیری کمر کروڑ گئی ہے میرا مولا 24 سالہ چھتاڑی کی میں چھٹی ہوئی ہے جگر تے ہاتھ رکھ گیا دے نے ڈٹھی ماں ٹر دی او بازار آوے چمیری دہاڑی رنگ بدلائے بے عبید بازار آرے چپے بے کے وہ پاک ہو گیا مومنو اے علی دا پتر اے علی دیاں دیاں نے مومن بھاج پیا شیاں دے دروازہ دے ہاتھ مار کے پیادے باہر نکلو علی دیاں دیاں آ گئی ہے آج توڑے بھنگانی چلال ہوئے سیدہ دیاں دے محمل پہ گزر دے نے مومنہ دے گھران دی کیڑی حالت ہوں دی ہے مرد وکرے بھاج پہ مستورہ وکریاں بھاج پیاں مرد سجاد بول مستورہ آلیہ دے محمل دے تلے انہیں وال کھلے ہوئے رو رو کیا دیاں نے آلیہ تیرے غازی دے ارمان محملہ نو پوسا دے لیا کہ آلیہ تیرے یوسف فکر دے ارمان میریاں بیٹیاں علی دیاں کل سے دے وے آلیہ تیرے غازی دے ارمان او
گئے سجادہ دل میرے کے مرد پہلے آگے مسورہ پہلے آگیا تیسرا حلقہ بھنگا لیا لیا میں منبر دی قسمیں تیسرا حلقہ شیعہ دیا 4-5 سال دیا بچیاں جنہ دے بال کھلے ہوئے ماؤ دے سبلے بل کے ماتم کر دیا کہ آئین سجادہ دل آؤ میری دھیاں میں امام ہاتھ بن کیا دیا نہیں میں مولا سی توڑے مقانی نہیں آلیا محمد چلان پھئیے آؤ میری بیٹیاں میں توڑی رلی ہوئی زینب آنی کے لئے ہاتھ بن کیا دیا امیر پیو دی بھی نراز نومی اسی توڑیاں بھی مقانی نہیں کہ ماتم کر رہی میری علوے کی آلیا دی کہنیاں مقانی واجر علی اصغر دیا مقانیاں کہنو مقان دینی نے فرمایا پھر آوہ دیا مقانا بھینا نو دوی دیا نے کہ چاہدیاں رو رو کیا دیا نے ساریاں آئیاں او کیوں نہیں آئی آیا شام وچوں جایا کی کہ حرماتم کرنا او کیوں نہیں آئی جے تو سارا پرسا کرے آلیا دی آواز آئی ہے رباب جلدی پتر دے مقانی آگئی محمل چوسر دی ماں جھڑ کیا دیا میرے گال لگو سکینہ تا کوئی نہیں کن گئی سکینہ رباب رو کے پیا دیئے اونو کھا زندہ آندی گرمی گئی ہے ہکی چولے ماتم حسین ہون میرے امام کا تابوت لے آؤ او امام جنو بازار کھا گئے جنو دربار کھا گئے او میرا قیدی مولا آخری ویلے باکر وہ صرف دے دے آن جرو رو کے پیا دیان رات باند چا کر ہونا اکھیاں جو پیا کرتا ہے دنیا تو او پوس کفن